ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله الطيبين الطاهرين وعلى أزواجه الطاهرات أمهات المؤمنين وعلى أصحابه الكاملين الهادين المهديين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. صدق الله مولانا العظيم وبلغنا وعلمنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک محبت دینا سارے آبا مل کے پڑھ لو. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا امام القبلتین وعلا آلک واصحابک یا جد الحسن والحسین. گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، پر تو نے تو دل آزردہ ہمارا نہ کیا، پر تو نے تو دل آزردہ ہمارا نہ کیا. ہم نے تو کی جہنم کی بہت تدبیر مگر ہم نے تو کی جہنم کی بہت تدبیر مگر مولا تیری رحمت نے گوارا نہ کیا، مولا تیری رحمت نے گوارا نہ کیا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ واہل بیتہ وسلم. انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام ذی عزت و احتشام، شعبان المعظم دا اس سال دا آخری جمعۃ المبارک ہے، اور انشاءاللہ اگلا جمعۃ المبارک ماہ رمضان دا پہلا جمعہ.
دعا ہے اللہ تعالی اپنے سونے محبوب کریم سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم حضور دا صدقہ اللہ کریم سن سارے نو صحت و تندرستی عطا فرمائے، خوشحالی عطا فرمائے، ایمان دی سلامتی عطا فرمائے۔ اللہ کریم سن سارے نو خلوص نیت دے نال ماہ مقدس دے اندر اپنی عبادت اور کثرت دے نال تلاوت قرآن مجید کرن دی توفیق نصیب فرمائے۔ برادران ذی قدر، ویسے تے اے رمضان المبارک ایک مہینہ ہے، لیکن جدو تشریف لے آندا اہل ایمان نو اے پورے سال دیاں نیکیاں دی بہار عطا فرما دے۔ استقبال رمضان المبارک دے حوالے دے نال اسی گفتگو کردے ہیں، سنتے سنانے ہیں کہ رمضان شریف آن تو پہلے ہی او دی تیاری کیتی جائے۔ ادا مطلب اے صرف نہیں کہ راشن اکٹھا کر لیا جائے رمضان دے اندر سحری افطاری واسطے، یا افطاری دے اندر طرح طرح دیاں چیزاں پکوڑے سموسے اور مختلف قسم دے کھانے، صرف اے نہیں کہ او دی تیاری، بلکہ اپنا ذہن بنا لیا جائے، اپنی نیت کر لی جائے کہ جتنی میں ہن عبادت کردا انشاءاللہ رمضان وچ میں ادھے نالوں زیادہ عبادت کراں۔ جدو اسی نیت کران گے اللہ تعالیٰ اس نیت دے بدلے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ اور خدا نخواستہ کسے دن اگر جڑی نیت کیتی ہوئی ہے کسے وجہ تو اس دے اندر انسان پورا نہیں اتر سکدا تے او رب تاجر نہیں، او رب مالک ہے، مہربانیاں کرن والا۔ حضور نے فرمایا بندہ سچے دل دے نال اگر نیت کر لیندا نا کسے اچھے کم دی تے جس وقت تو ذہن بناوندا اس ویلے تو ہی اللہ او دے نامہ اعمال دے اندر ثواب لکھنا شروع فرما دے۔ فرشتے نامہ اعمال دے اندر ثواب تحریر کرن لگ پوندے نے۔ برادران ذی وقار، اج دے ساڈے ماحول دے اندر اسی رمضان دی آمد تو پہلے راشن دی لسٹ تے بنا لینے ہاں، اے چیزیں لے ہونیاں نے، آٹا، تیل، بیسن، کھجوراں اور اس قسم دی چیزاں۔ کتنے خوش نصیب نے وہ بندے جڑے اپنے ذہن دے اندر یا لکھ کے رمضان دے مہینے وچ عبادت دی بھی کوئی لسٹ بنا لیندے نے۔ لوگ ہیں جڑے نیتاں کردے نے کہ میں پورے مہینے دے اندر کم از کم ایک واری قرآن پاک پورا ختم تلاوت کراں گا۔ لوگ نیت کردے نے درود پاک کتنے پڑھاں گا، قضا نمازاں پڑھاں گا، نوافل پڑھاں گا، صدقہ و خیرات کراں گا۔ اے ہے اصل استقبال رمضان المبارک۔ اور اے صرف تسی اور میں آج اس گل دا اظہار نہیں کر رہے، بلکہ صحابہ کرام پوری کائنات دے اندر نبیوں تو بعد جڑی جماعت سب تو اعلی ہے وہ جماعت صحابہ کرام دی۔ کوئی صحابی بھی بے نماز نہ ہے، سارے صحابی نمازی ہیں۔ کوئی صحابی بھی روزے چھڈن والے نہ ہے، سارے روزے رکھ دے آئے۔ کوئی صحابی بھی صدقہ و خیرات وچ کنجوسی اور بخل نہیں سن کر دے، حد تو زیادہ۔ آج اسینا دور کسے علاقے دے اندر اپنے پیراں دے آستانے تے ٹر جائیے نا، 2 دن اتھے رہنا ہوئے، عرس مبارک ہوئے، کوئی محفل ہوئے، تے جڑا مرید اسی نا سفر کر کے گیا ہویا، او دی خواہش ہوندی ہے کہ پیر صاحب نے آپ جماعت کرونی ہے تے میں جماعت تو مس نہ ہواں، پہلی صف دے اندر آ کے میں اپنے پیر صاحب دی اقتداء دے اندر انہاں دی امامت وچ میں نماز ادا کراں۔ میں آکھیا کردا اگر اج تین تے میں اس گل دا بڑا مان ہوندا کہ میں اپنے پیر صاحب دے پیچھے کھلو کے نماز با جماعت پڑھی ہے پہلی صف دے اندر، تے صحابہ کیڑے بختاں والے نے جڑے کسے دنیا دے عام انسان دے پیچھے کھلو کے نماز نہیں پڑھ دے، جڑے نبیاں دے امام دے پیچھے نماز پڑھ دے۔ اونا یقیناً کدی بھی نماز مس نہیں کیتی ہونی، کدی بھی اونا نیک اعمال دے اندر کوئی بخل اور کمی نہیں کیتی ہو سی۔ اس دے باوجود حضور صحابہ نو فرما رہے ہیں تیاری کر لو، رمضان آنے والا تیاری کر لو۔
صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، خدا کا ذکر کرتے تھے، نبی کی دید ہوتی تھی۔ اج اسی حضور تے درود و سلام پڑھ دے ہاں، نبی کریم علیہ الصلوۃ والسلام دا نام نامی آوے، ساڈے دل وچ ٹھنڈ پے ویندی کہ نہیں پے ویندی؟ اسی اپنے انگوٹھے چم کے لباں تے لا کے اکھاں تے لاونے تے کہنے آ قرۃ عینی بک یا رسول اللہ، سونیا تہاڈا تے نام ہی ایڈا برکت والا، جدوں زبان تے نام آندا ہے دل نوں سکون مل ویندا ہے۔ آئیے برادران گرامی قدر، اج اسی 1400 سال بعد آئے ہاں، سرکار نو ویکھیا کوئی نہیں، حضور دا سی دیدار کوئی نہیں کیتا، ودھا والا مکڑا نہیں ویکھیا، ایدے باوجود جدوں سرکار دا نام نامی سن دے ہاں، حضور دا اسم گرامی سن دے ہاں، ساڈے دل نو سکون مل ویندا ہے، ساڈے دل نو چین تے قرار مل ویندا ہے، اکھاں ٹھر وینیاں نے، حالانکہ اساں سونے نو ویکھیا کوئی نہیں، حضور دا دیدار کوئی نہیں کیتا، سرکار دے پیچھے کھلو کے نمازاں کوئی نہیں پڑھیاں۔ سوچو تے صحیح انہاں صحابہ دی سوچ کتھے ہوے گی، انہاں صحابہ کرام دے ایمان دا معیار کی ہوے گا، جڑے ساریاں نمازاں تہاڈے میرے آقا کریم دے پیچھے کھلو کے پڑھ دے نے، جڑے جدوں سرکار دا نام نامی لیندے نے، حضور دا اسم گرامی جدوں انہاں دے لباں تے آندا ہے، اس ویلے سرکار دا چہرہ مبارک سامنے آ ویندا ہے۔ برادران گرامی قدر، حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام شعبان دے آخری دناں دے اندر، جویں اج کل شعبان دے آخری دن چل دے پے نے، حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ روایت کر دے نے، سرکار نے آخری دن نے شعبان دے حضور نے نماز پڑھائی ہے، اسی سرکار نو بھیجے پے ہاں، حضور دا دیدار کر دے پے ہاں، صفاں بن کے صحابہ بیٹھے ہوئے نے، سرکار نے ارشاد فرمایا، اے میرے صحابہ دونوں پتہ ہے کہ تسی کدھا استقبال کرن لگے ہو، یعنی کون تہاڈے کول آن والا ہے۔ صحابہ کرام دا طریقہ یہ ہوندا سی، جدوں بھی حضور کوئی سوال کر دے سن، حضور کوئی گل پوچھ دے سن، جواب دا پتہ بھی ہویا تاویں صحابہ پہلی باری یہ جملہ بول دے آئے، اللہ و رسولہ اعلم، سنیا سن تے اتنا پتہ ہے یا خدا جاندا ہے یا خدا دی عطا نال سونا مصطفیٰ جاندا ہے۔ پھر دوبارہ جدوں سرکار پوچھ دے نے، پھر صحابہ کرام اپنی اپنی عقل دے مطابق، اپنی اپنی سمجھ دے مطابق جواب دے دے نے۔ سرکار نے ارشاد فرمایا، اے میرے صحابہ دا اندازہ ہے اس گل دا کہ نہیں، کون تہاڈے کول آن لگا ہے، کدھا تسی استقبال کرن والے ہو؟ صحابہ خاموش ہو گئے نے۔ جدوں سارے صحابہ خاموش ہو گئے نے، حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ بولے نے، اے بھی میں صحابہ دا طریقہ دس دیواں، جدوں ڈھیر سارے صحابہ کرام بیٹھے ہوندے آئے، حضرت سیدنا صدیق اکبر بھی انہاں وچ بیٹھے ہونا، حضور نال جدوں کوئی گل کرنی ہویا باقی صحابہ خاموش ہو بیندے آئے، پہلے یا حضرت ابو بکر نو جواب دین دیندے آئے یا حضرت عمر نو جواب دین دیندے آئے، اپنا نمائندہ بنا کے اپنی طرف جناب والا حضور دی بارگاہ دے اندر اپنی گل پہنچان والا حضرت ابو بکر صدیق یا حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نہ گل کیتا کر دے سن، اگر آپ خاموش ہو جاندے نے تاں پھر باقی صحابہ حسب مرتبہ اپنی اپنی گل سرکار دی بارگاہ وچ پہنچان دے نے۔ حضرت عمر نے جدوں سرکار دا سوال سنیا، حضور نے پوچھا کہ کون آندا پہ آئے، حضرت عمر نے ہاتھ جوڑ لینے، عرض کر دینے، سنیا میں میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اگر تے کوئی بندہ مہمان بن کے ساڑھے کو آندہ پہ آئے، اسی اپنے گھران دے فرش بچھا لینے ہیں، اسی او دی مہمان نوازی دے واسطے میزبانی واسطے زین بنا لینے ہیں، جو کچھ اللہ نے رزق حلال عطا کیتا ہے اسی او دے وچوں جو آپ کھاواں گے انہوں او دینا او چنگا کھلاواں گے، اپنے بیوی بچیاں نال بھی زیادہ ود کے دی خدمت کرانگے،
یا رسول اللہ اگر کوئی دشمن ساڈے تے حملہ کرن واسطے آندا پیا اسی اپنی تلواراں تیز کر لینے ہاں اپنے ہتھیار تیار کر لینے ہاں اسی اپنے گھوڑے تے سواریاں تیار کر لینے ہاں جنگ دا ذہن بنا لینے ہاں اللہ دے دشمن نال مقابلہ کرن واسطے تیاری بنا لینے ہاں اگر ادے تو علاوہ کوئی ہور مہمان آندا پیا یا ہور کوئی معاملہ ہے تساں دس دیو انشاءاللہ اسی اوتے وچ بھی کوئی کمی نہیں کران گے سرکار نے جدوں یہ گل سنی ہے فرمایا عمر نہ کوئی انسان مہمان بن کے آ رہا نہ کوئی دشمن آ رہا بلکہ مبارک ہوئے اللہ دا سب تو زیادہ شانہ والا مہینہ رمضان آ رہا ہے برادران گرامی قدر رمضان المبارک ایسا مہینہ ہے انجھتے سارے مہینے شانہ والے نے سارے مہینے عزتاں تے عظمتاں والے نے لیکن ماہ مقدس رمضان المبارک ایسا مہینہ ہے اے 12 مہینے وچوں واحد ایسا مہینہ ہے جدا نام اللہ نے قرآن وچ بھی بیان فرمایا ہے اور کسے مہینے دا نام قرآن مقدس وچ نہیں آیا رمضان المبارک دا نام کئی باری اللہ نے قرآن وچ لے آئے اور اس مہینے دے بارے اندر اللہ کریم نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن رمضان و برکتاں والا مہینہ ہے جس دے اندر اللہ کریم نے قرآن نو نازل فرمایا اس مہینے دے اندر ایک رات ایسی ہے لیلۃ القدر خیر من الف شہر ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے نالوں بھی زیادہ شان والی ہے آج برادران گرامی قدر دہاڑیاں میریاں تے عمریں ہی بالکل چھوٹیاں نے پتہ نہیں کسے بندے دی عمر 1000 مہینے ساری زندگی بھی بن دی ہے یا نہیں بن دی سال دے اندر تے 12 مہینے ہوندے نے 1000 مہینے پتہ نہیں کتنے سال کون اتنا جیوے گا کون اتنے مہینے گزار کے جائے گا لیکن اللہ کریم نے ارشاد فرمایا اے میرا مبارک مہینہ ایسا ہے جڑا مسلمان دے اندر ایک رات رو عبادت کرے گا انہوں 1000 مہینے نالوں بھی بہتر ثواب عطا فرما دیتا جائے گا اے استقبال رمضان المبارک دیاں گلاں آج جڑیاں تساں تے میں پہ کر دیاں اور نیکیاں دیاں تیاریاں دا ذہن بڑھاوندے پیاں حضور دے صحابہ بھی اس سے طرح رل مل کے بہ کے استقبال رمضان دیاں گلاں کر دے آئے اور حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی اس سے طرح دی ایک محفل دا قصہ سنان دینے آپ فرمان دینے رمضان المبارک دا چند طلوع ہو گیا ہے سرکار ساڑی محفل اندر تشریف فرمانے حضور نے فرمایا اے میرے صحابہ قد ازلکم شہر عظیم مبارک لفظ کے دے سنے نے میرے آقا نے اے نہیں فرمایا کہ رمضان دا مہینہ آ گیا ہے اے نہیں فرمایا کہ تشریف لے کے آ گیا بلکہ سرکار نے فرمایا قد ازلکم دہاٹے تے چھاں کر دیتی ہے رحمتاں والے مہینے نے سایہ کر چھڑیا ہے اور سایہ بڑی بڑی نعمت ہوندی ہے آج کسے دا والد دنیا تو چلا جاوے لوگ کہندے نے اس کے سر سے باپ کا سایہ اٹھ گیا ہے اس کی ماں کا سایہ سر سے چلا گیا ہے حالانکہ ماں اور باپ کا سایہ کوئی نظر آنے والا نہیں ہوتا لیکن جس کے سر سے اٹھ جائے اس کو پتہ چلتا ہے کتنا بڑا صاحبان رحمت چلا گیا ہے کتنی بڑی چھاؤں سے میں محروم ہو گیا ہوں تو میرے آقا نے ارشاد فرمایا اے میرے صحابہ تمہارے پاس سایہ فگن ہو گیا ہے انسان نو اس گل دا پتہ ہے گرمی دا موسم ہوئے بندہ سفر دھوپ وچ کردا پیا ہوئے کم محنت مزدوری کردا پیا ہوئے جسم تپ ویندا ہے پسینہ آ ویندا ہے گرمی لگ ویندی ہے پیاس محسوس ہوندی ہے اس حالت اندر بندہ جدوں کسے رخ دی چھاں تھلے پہ ویندا ہے سکون مل ویندا ہے بندہ جدوں کسے سایہ دار مقام دے تھلے آ جائے انسان دے جسم نو راحت مل ویندی ہے میرے آقا نے فرمایا جویں انسان دھوپ دی گرمی اندر یا اگ دی تپش دے نال تپ جاوے سایہ مل جاوے سکون مل ویندا ہے او تے جسم نو سکون ملدا ہے انج میرے آقا نے فرمایا جدوں ماہ مبارک رمضان آ جاوے سارے سال دیاں گناہاں دے نال جڑی روح جھلسی پئی ہوندی ہے جڑی روح تپش وچ آ ویندی ہے جدوں رمضان
رمضان دا مہینہ سایہ کر دے اللہ روح نو بھی چین تے قرار عطا فرما دیندا ہے برادران گرامی قدر چند دنوں تو بعد اللہ دا کریم مہینہ آن والا ہے اللہ دا عزتاں والا برکتاں والا مہینہ آن والا ہے جدے بارے اندر حضور دیاں حدیثاں بے شمار نے سرکار دے فرامین بے شمار نے میرے لجپال آقا نے فرمایا اے میرے صحابہ کرام اس مہینے نو عام مہینیاں دی طرح نہ سمجھنا بلکہ ادھے اندر اللہ کریم اپنے فضل و کرم دی برسات کتنی عطا فرما دے سرکار نے فرمایا اگر اس ماہ مقدس کے اندر کوئی بندہ نفل پڑھ دائے اللہ فرضاں دا ثواب عطا فرما دیندا ہے درجے ہوندے نے نا ہر کام دے نفل ہوندا ہے او دے تو تے سنت دا درجہ ہوندا ہے اس تو تے واجب دا رتبہ ہوندا ہے اس تو تے جا کے فرض دا رتبہ ہوندا ہے ڈھیر سارا فرق ہے انہاں دے اندر لیکن میرے آقا نے فرمایا جڑا بندہ ماہ رمضان المبارک دے اندر نفل پڑھدا ہے اللہ فرائض دے برابر ثواب عطا فرما دیندا ہے اور جڑا فرض پڑھدا ہے کوئی بھی فرض عبادت کردا ہے رزق حلال کمانا بھی فرض ہے اپنے بچیاں دے واسطے اپنی ذات دے واسطے حلال روزی کمانا اے بھی ساڈے تے لازم ہے ادھے تو اے پتہ چلدا کہ صرف رمضان دے مہینے اندر نمازاں دا ہی ثواب نہیں ودھا دیتا جاندا نفلاں دا ثواب ہی زیادہ نہیں کر دیتا جاندا بلکہ جڑا مسلمان اپنی اولاد دے واسطے اپنے اہل و عیال واسطے اپنے گھر والیاں دے واسطے رزق حلال کمان واسطے محنت کردا ہے اللہ انہوں بھی کئی گنا زیادہ برکتاں عطا فرما دیندا ہے آج دے اس موسم دے اندر آج دے اس زمانے دے اندر کم چوریاں ود گئیاں نے اسی بہانے تلاش کرن لگ پیاں جوان بندے ہوسن آکسن جی روزہ توڑ نہیں چڑھدا محنت مزدوری کرنی ہوندی ہے حالانکہ میرے بھائیوں نیت کر لویے ارادہ کر لویے اللہ توڑ بھی چاڑ دیندا ہے میں آپ اپنی آنکھاں دے نال کئی چٹی داڑھی والے بابیاں نو ویکھے آئے جڑا گرمی دے موسم دے اندر روزے بھی رکھ دے رہندے نے نال نال اپنی محنت مزدوری بھی کر دے رہندے نے او مالک دے ویدا پہ آئے نا کہ بندہ اپنی کمزوری وال نہیں ویدا پہ آ میرے حکم وال تکدا پہ آئے ایک مہینہ رمضان دا سال دے 12 مہینے اندر سال تو بعد ایک گنتی دے دہاڑے ہوندے نے ایک گنتی دے دہاڑے دا لفظ بھی اللہ نے قرآن وچ بیان فرمایا ایام معدودات ایک گنتی دے دہاڑے نے اور جڑی شے بھی گنتی والی ہوے اس آخر مک وینا ہوندا ہے برادران گرامی قدر اللہ تعالیٰ دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میرا کلمہ پڑھنے والے ہو جڑا بندہ رمضان دا ایک مہینہ ایک روزہ جان بجھ کے گھسا دے وے بنا کسی شرعی عذر تو ایک روزہ نہ رکھے انہوں چھوڑ دے وے حضور نے فرمایا اگر رمضان تو علاوہ باقی سارے مہینے ساری زندگی بھی روزے رکھدا رہے رمضان دے ایک روزے جتنا بھی ثواب نہیں ملدا ایک روزے دا ثواب رمضان والا وہ ڈھیر زیادہ ہو جاندا ہے آئیے برادران گرامی قدر آج اسی اس مہینے واسطے استقبال پہ کر دیاں اللہ کو دعاواں پہ منگ دیاں یا اللہ خیر خریت نہ تیرا او مہینہ آ جاوے جڑی آیت کریمہ میں پڑھی ہے او دے اندر ایک دعا بڑی سونی اللہ کریم نے دہنتے میں سکھائی ہے فرمایا ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا اے ساڈے مولا تیرے فضل و کرم دے نال تیری رحمت دے نال ساڈے دل تیری بارگاہ دے وچ حاضر ہو گئے نے اسی تیرے مہینے دا استقبال کرن دا ذہن بنا بیٹھے ہاں شیطان کدائیوں ساڈے دلاں نو تیری عبادت تو پھیر کے نافرمانی والے پاسے نہ لے کے ٹر جاوے یا اللہ اسی تیرے کولوں ہی دعا پہ منگ دے ہاں ربنا او ساڈے مالک اے ساڈے پروردگار لا تزغ قلوبنا ساڈیاں دلاں نو نہ پھیرنا بعد
اذ ہدیتنا تو سن ہدایت عطا فرما دیتی ہے سیدھے راہ دی سمجھ عطا کر دیتی ہے اپنے راستے دا مسافر بنایا مولا کدائیں انج نہ ہوئے کہ ساڑیاں انہاں ارادیاں دے اندر شیطان ساڑے تے حملہ آور ہو جاوے وَحَبْ لَنَا مِن لَدُنْکَ رَحْمَہ اے دوجی دعائے یا اللہ اپنی بارگاہ وچوں اپنی رحمتاں دی خیرات عطا فرما دے وَحَبْ لَنَا مِن لَدُنْکَ رَحْمَہ اے کریم مالک اپنی بارگاہ دے وچوں اپنی جناب دے وچوں رحمت عطا فرما دے انکا انت الوہاب تو تے مفت وچ بندیاں نوں رحمتاں دین والا انہاں تے کرم کرن والا حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ نے حدیث پاک روایت کیتی ہے میرے کریم لجپال صلی اللہ علیہ وسلم آقا کریم نے ارشاد فرمایا کہ کوئی بندہ صرف اور صرف اپنے عملاں دی بنیاد تے جنت وچ نہ ویسی جیڑا بھی جنت وچ جائے گا وہ رب دی رحمت دے صدقے جائے گا ساڑے عمل کے نے ساری زندگی دے اعمال جسم دی ایک نعمت دا بھی مقابلہ نہیں کر سکتے اکھاں دی نعمت کتنی بڑی ہے او دے کولو پوچھو جڑا اکھاں تو محروم ہے اکھاں تو محروم تے رہ گئے ایک پاسے جدی نظر کمزور ہو جاوے او بھی لکھاں روپے لا کے علاج کر دے بینائی تیز ہو جاوے ہاتھ کے دی بڑی نعمت نے انسان دی زبان کتنی بڑی نعمت ہے جڑیاں اللہ کریم نے کوئی پیسے لے کے نہیں دیتیاں مفت عطا فرمائیاں نے تے اللہ فرما رہا اے میرے بندے تو میرا شکر ادا کیتا کر علماء نے صوفیاء کرام نے فرمایا کہ انسان بندہ مومن رب دے نال جڑا دا تعلق ہے نا اس دا پہلا اظہار ہوندا اللہ دا شکر ادا کر کے جیڑیاں نعمتاں رب نے دتیاں نے نا انہاں تے شکر ادا کریے عربی زبان دا ایک معروف مقولہ ہے الشکر قید للموجود و سید للمعدوم کہ شکر کریے نا تے جیڑیاں نعمتاں بندے دے کول ہون اللہ انہاں ہمیشہ بندے کول ہی ران دیندا ہے یعنی قید دا مطلب ہوندہ ہے روک لینا للموجود ہے جو کچھ موجود ہے نا شکر دے نال اللہ تعالیٰ او نعمتاں او دے کول ہمیشہ او دے نصیبہ میں چی لکھ چھڑ دائے وَسَيْدٌ لِلْمَعْدُوم سید آدھے نے شکار معدوم جیڑی شاید جے کوئی نہیں کول یعنی جدو شکر کرے نا بندہ تے جیڑیاں نعمتاں اجے اللہ نے اس نو نہیں دتیاں نا جدو بندہ شکر کر دے تے اللہ اس دے شکر گزاری دی وجہ تو نو او نعمتاں بھی عطا فرما دیندا ہے بندہ مومن دا پہلا انداز اپنے رب دے نال تعلق دا او کی ہوندا ہے کہ شکر کرے میرے کریم آقا لجپال آقا صلی اللہ تعالی علیہ وسلم ہر ویلے اللہ کریم دی بارگاہ دے اندر دعا منگیا کر دے سن یا اللہ میں تیرا پیغمبر ہاں میں تیرا نبی ہاں ساری کائنات نو تیرا راہ وکھان والا یا اللہ اپنے فضل و کرم دے نال میں نے شکر کرنے والا دل عطا فرما دے اپنی یاد اور ذکر کرنے والی زبان عطا فرما دے جدوں سرکار دعاواں منگ دے نے کہ شکر کرنے والا دل بھی ہووے ذکر کرنے والی زبان بھی ہووے پھر دے تو پتہ چلدا کہ اے نعمتاں بڑیاں بڑیاں نے اے دوویں نعمتاں جنوں نصیب ہو جان یاد خدا نصیب ہو جاوے شکر الہی نصیب ہو جاوے اللہ تعالیٰ دی زندگی اندر برکتاں عطا فرما دیندا ہے پہلا تعلق بندے دا اپنے رب دے نال شکر والا جذبہ ہے دوسرا تعلق بندے دا اپنے رب دے نال دعا والا ہے میرے آقا کریم نے فرمایا الدعاء سلاح المؤمن دعا بندہ مومن دا ہتھیار ہے اور جنگ لڑن والا لڑائی کرنے والا بندہ جان دے جدو دشمن مقابلے وچ آ جاوے ہتھیار دی بڑی اہمیت ہوندی ہے بنا ہتھیار تو بندہ مقابلہ نہیں کر سکدا جڑا جڑا زمانہ ہوے جیو جیا دشمن مقابلے وچ ہوے اس لیول دا ہتھیار اگر بندے کول ہوے گا تاں وہ بندہ اپنے سروائیول کر سکے گا تاں وہ بندہ اپنا تحفظ کر سکے گا میرے
میرے آقا نے فرمایا کہ رب ذوالجلال نے میری امت نو دعا دی شکل اندر ہتھیار عطا فرما دیتا ہے. مشکل آ جائے, مصیبت آ جائے, اللہ کو دعا منگ لو. کوئی مقدمہ پیش آ جاوے, اللہ کو دعا منگ لو. شیطان حملہ ور ہو جائے, کسے قسم دی پریشانی آ جاوے, اللہ کو دعا منگ لو. آج میرے بھائیوں ساڑیاں زندگیاں بچوں دعاواں گھٹ ہو گئیاں نے. اسی دوجیاں نے دعا دیا یار دعا کیتا کرو, دعا کیتا کرو, لیکن اپنے گریبان جھاتی مار کے ویکھیے کدی اسی آپ بھی اپنے واسطے دعا کیتی ہے یا نہیں. آپ دعا کرنی چاہیے. ساڑیاں دعاواں بھی رسمی کاروائی بن گئیاں نے. نماز دا سلام پھیریا, رٹیاں رٹائیاں دعاواں, اے دو ہاتھ دعا والوندے نے, او دو کوئی کڑاکے کڑدا پیا, کوئی سجے کھبے ویدا پیا, کوئی دوجے نو اشارے کردا پیا, کوئی ہاتھ ماردا کھرکدا پیا ہے. دعا دا پتہ ہی کوئی نہیں کہ منگ دے پیا, کدے کولو منگ دے پیا, سن اس گل دا احساس ہی کوئی نہیں ہوندا. دعا او منگنی چاہیے. بندہ جدوں لفظ زبان تو کڈدا پیا ہوے, اون پتہ ہوے میں بادشاہاں دے بادشاہ کولو منگدا پیا واں, کہ منگدا پیا واں, کس کیفیت نال منگدا پیا واں. اللہ دے سونے محبوب نے ارشاد فرمایا ان اللہ تعالی حی کریم یستحیی ان یرد ید عبدہ صفرا. میرے آقا نے فرمایا اللہ کریم بڑا حیا فرمان والا ہے, اللہ کریم سخی بھی بڑا ہے. جدوں بندہ اپنے رب کریم دی بارگاہ دے اندر امید تے آس لے کے دعا منگدا ہے, خالی دامن لے کے ویندا ہے, اپنی جھولی خالی لے کے ویندا ہے. اے میرے لفظ نہیں, آمینہ دے لال نبیاں دے سردار دے الفاظ نے. سرکار نے ارشاد فرمایا اللہ اسی طرح اس بندے دے ہاتھ نو خالی بھیجن لگیا حیا محسوس کردا ہے کہ اے بندہ بڑی آس لے کے, بڑی امید لے کے میرے کو آیا, میری بارگاہ دے وچوں منگن آیا, کسے دنیا دار کولو منگن نہیں آیا بلکہ پروردگار کولو منگن آیا ہے. جے میں خالی آیا انج خالی واپس چلا جاوے, اے میری بارگاہ دی اے شان نہیں ہے. اس واسطے برادران گرامی قدر رسمی گل نہیں ہے, اے گل ذہن وچ پا لو. جدوں بھی کوئی مشکل آ جائے, جدوں بھی کوئی مصیبت آ جائے, اپنے رب کولو دعا ضرور منگنی چاہیے. اپنے واسطے دعاواں منگو, اپنے والدین واسطے دعاواں منگو, اپنے بہن بھائیاں واسطے دعاواں منگیے, اپنے بچیاں واسطے دعاواں منگیے. سرکار نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ دعا نہیں منگدا نا, اللہ کریم انہوں متکبر سمجھدا ہے, مغرور سمجھدا ہے. بھئی یہ ایڈا بے نیاز ہو گیا جے میرے کولو منگدا ہی نہیں پیا. جیڑا منگ لوے نا میرے کولو میں انہوں عطا کر دیواں گا. دوسرا تعلق انسان دا دعا والا اپنے رب دے نال, پہلا کیڑا شکر دا, بولو پہلا کیڑا شکر دا, دوسرا کیڑا دعا دا, تے تیسرا تعلق اے ہے کہ اگر کوئی مشکل, کوئی مصیبت, کوئی امتحان آ جائے تے صبر کرنا ہے. زندگی ساری کو جی نہیں ہوندی نا, سکھ بھی آندن دکھ بھی آندن, اللہ آسائشاں بھی عطا کردا ہے, کدی کدی امتحان بھی آ ویندا ہے. انج نہیں کہ شکر خوشحالی ہوئے تے اس بھی آکھیے یا اللہ تیرا بڑا شکر ہے, بڑا کرم ہے, لیکن صحت خراب ہو جاوے تے بندے بندے اگے شکوہ کر دے رویے. حالات اگر مالی حالات وچ مشکل آوے تے ہر بندے دے سامنے رونا روندے رویے. بندیاں دے سامنے رونا رویے نا, اونا تے مصیبت سمجھنی ہے, اے اپنے دکھ لے کے بہ ویندا, اے ہر ویلے اپنی پریشانیاں تے ٹینشناں دسدا, اونا مذاق اڑاونا. جیڑا بندیاں دے سامنے روندا ہے نا, کدی مالک دے سامنے ایک باری رو کے ویکھ او تقدیراں بدل دے وے. صبر دا یہ بھی انسان دا ہتھیار کہ اگر مشکل حالات ہون تے اس رب دی رضا تے راضی رہنا. سن اللہ دیاں سارے نبیاں دی زندگی اندر صبر بڑے کمال درجے تے نظر آندا. حضرت ابراہیم علیہ السلام اگ وچ وین لگے, صبر کیتا کہ نہیں کیتا؟ حضرت یعقوب علیہ السلام اپنے پتر دی جدائی ہے, صبر کیتا. حضرت عیسیٰ علیہ السلام لوگوں نے تنگ کیتا, تانے دتے, بڑے بڑے الزام لائے,
لیکن کسی بندے دے سامنے شکوا نہیں کیتا، جیڑی بھی گل کیتی ہے اپنے رب نال گل کیتی۔ اور اس تو بعد چوتھا تعلق انسان دا اپنے رب دے نال وہ ہے توکل۔ دعا منگ چھڈی، ہن بھروسہ او دی ذات تے ہونا چاہیے۔ علامہ اقبال نے فرمایا توکل اس کو کہتے ہیں کہ خنجر تیز رکھ اپنا، پھر انجام اس کی تیزی کا مقدر کے حوالے کر۔ انج نہیں کہ بس ہنجی بہرو تے آکھیں با اللہ دیسی اللہ دیسی۔ اللہ نے ہاتھ پیر دیتے ہیں، کچھ اسباب بھی تے پیدا کرنا، کوئی حل جل بھی تے کرنا۔ تو ایک صحابی سرکار دی بارگاہ وچ آئے، انہاں کہ میری سواری بال کھلوتی ہوئی ہے، گھوڑا میرا میں انہوں کھلا چھڑیا، میں توکل کر کے کھلا ہی چھڑی رکھا یا کہ حکم ہے؟ حضور نے فرمایا پہلو گوڑا بند تے وقت توکل کر، جو کچھ تیرے حق وچ ہے نا تیرے وس وچ ہے او کر، پھر رب او دا صلہ عطا کرے گا۔ میرے بھائیو، رمضان المبارک دا مہینہ آ رہا، انسان دا بندے دا اپنے رب دے نال تعلق ایک نویں سروں تازہ کرن دا مہینہ آ رہا، تہیا کر لویے۔ اسی اج دے اس دور دے اندر نا رب تو دوری دے اندر بہت بڑا حصہ ساڈے موبائل فون دا بھی ہے۔ یہ حقیقت ہے۔ ماشاءاللہ جڑے بابے چٹیاں داڑیاں والے بیٹھے نوں انت ایڈا نہیں احساس ہونا، اس گل دا پتہ نہیں ہونا، اے جڑا ساڈا سوشل میڈیا، فیس بک، واٹس ایپ، انسٹاگرام اور اس قسم دی چیزاں نے نا یہ ساڈا وقت بڑا برباد کر دیاں نے۔ اسی ٹی وی دے میچ ویکھن لگ پویے، کئی گھنٹے گزر ویندے نے، اسی اپنے دوستاں دے نال چیٹنگ گل بات وچ لگے رہیے، فیس بک سکرول کردے رہیے، کئی گھنٹے گزر ویندے نے۔ رمضان المبارک دا تے ایک ایک منٹ بڑا قیمتی ہوندا ہے۔ میں اپنے نوجواناں نوں، اپنے دوستاں نوں اے بھی نصیحت کرنا چاہنا کہ جتھے باقی سارے معمول طے کرنے نے رمضان دے، اے بھی ذہن بنا لو کہ میں روزیاں دے مہینے وچ موبائل نو گھٹ تو گھٹ استعمال کرنا، ضرورت دے مطابق استعمال کرنا، نیت کرنا ساڈا کام ہے، او دے بھی برکتاں دینا سونے رب دا کام ہے۔ دعا ہے اللہ تعالی حضور دے صدقے ساڈیاں زندگیاں اندر برکتاں نصیب فرمائے، ماہ رمضان نو ساڈے واسطے خیر و برکت دا باعث بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔